رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. اللهم صل على محمد وعلى آل محمد. كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. محفل وچ آقا دی گل بات ضروری اے۔ محفل وچ آقا دی گل بات ضروری اے، جیویں حمد ضروری اے، ایویں نعت ضروری اے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا توں بعد درود و سلام ساقی کوثر، شافع محشر، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اعلیٰ واسطے۔ سامعین گرامی، محفل دا ماحول ویکھ کے، انتظامات ویکھ کے تے مینوں انتہائی خوشی ہوئی ہے۔ لیکن چک حمام دے دوستاں دی حاضری ویکھ کے تے مینوں انتہائی افسوس ہویا۔ اینی عالی شان خوبصورت محفل، اگر اک محلے دے بندے سنن آ جاندے نا تے آہ ہال بھریا جاندا۔ لیکن پھر میں اس نتیجے تے پہنچا، چونکہ اللہ اور اوہدے محبوب دی ایہہ محفل ہے، اللہ اور اوہدے محبوب دے ذکر دی اس عظیم محفل دے اندر اوہی آ سکدا اے جنہوں میرا اللہ آن دی توفیق عطا فرمائے۔ جیہڑے دوست نہیں آئے یا انہاں محفلاں چ نہیں آندے، انہاں دا کوئی اپنا کمال نہیں ہوندا، اوہ سمجھن بھئی اسی سرکار دی محفل چ نہیں گئے۔ انہاں دا کوئی کمال نہیں، ایہہ میرے اللہ دی تقسیم ہے کہ انہاں دے نصیب دے اندر ہی ایہہ بہار، رونق اور سرکار دی محبت نہیں۔ دعا کرو اللہ ساڈے سینے حضور دے پیار دے نال منور فرما دے۔ میں کوئی زیادہ وقت نہیں لینا، بس 10-15 منٹ انشاءاللہ۔ حد ہو گیا 20 منٹ ہون گے۔ لیکن میں چاہنا بھئی تسی اینا بیدار ہو بھئی جیہڑے نہیں آئے نا، انہاں دے کناں تک اسی آواز ضرور پہنچا دئیے بھئی سرکار دا ذکر ہو رہیا۔ اینا کو آسرا کرو گے نا؟ ویکھو نا، جلسیاں چ لوگ نعرے ماردے نیں، پی ٹی I دے، نون لیگ دے، پیپلز پارٹی دے، کیویں دیوانے جیالے ہوندے۔ تے تسی تے میرے سرکار دے پروانے، دیوانے، مستانے ہو، تہانوں تے فیر تہاڈے تے جذبے دی حد ہی نہیں ہونی چاہیدی۔ لیکن اللہ جاندا، میں ویہندا پیا، مینوں انج لگدا ہے، بڑے خوبصورت میرے بھرا اپنا گفتگو کر رہے سن، تہانوں بیدار کر رہے سن۔ لیکن مینوں انج لگدا ہے کہ جیویں تسی محفل سنن نہیں آئے، دم کران آئے جے۔ کی خیال ہے؟ اوہ دم کرن والا بندہ جیہڑا دم کردا ہے نا، تے اوہدے سامنے جیہڑا بیٹھا ہوندا، اوہ اکھاں بند کر کے بیٹھا ہوندا، اوہ فیر اوہدے پھوکے ماردا ہے۔ تسی دم نہیں کران آئے، تسی محفل سنن آئے ہو۔ تھوڑا جیہا بیدار ہو نا، جیہڑے اک اللہ نوں مندے ہو، ہتھ چکو ذرا۔ جیہڑے سرکار نال سچی محبت کردے ہو، دونوں ہتھ چکو ذرا۔ بس ہن تھلے۔ جاگدے ہو نا، ماشاءاللہ۔ میں دو حدیثاں تہانوں انشاءاللہ سنانیاں نیں، تے فیر انشاءاللہ میں تقریر مکانی ہے۔ تے میرا دل چاہندا ہے کہ میں جیہڑے آ 20 منٹ بولنا ہے نا، تے تساں انہاں 20 منٹاں وچ کم از کم 50 مرتبہ سرکار تے درود پڑھنا ہے۔ کنی وار؟ سرکار فرمایا، اک وار میرے تے درود پڑھدا ہے، 10 گناہ معاف، 10 نیکیاں اور 10 اللہ دیاں رحمتاں آ جاندیاں۔ اک رحمت جیہڑی اللہ دی ہے نا، وسعت کل شیء، زمین، آسمان، سمندراں، پہاڑاں، صحراواں، دریاواں نال وڈی ہوندی ہے۔ اک وار درود جیہڑا پڑھدا ہے، جیہڑا تن وار پڑھدا ہے، صحیح سرکار دا فرمان ہے، اللہ کریم فرماندے نیں، ایہدا میرے محبوب تے تن وار درود پڑھنا تے میرے تے واجب ہو گیا، میں اینوں اپنی جنت دا مہمان بنا لواں۔ اور اگلی حدیث پاک میں حضور فرمایا، جیہڑا میرا امتی دنے وی 10 مرتبہ تے شام نوں وی 10 مرتبہ میرے تے درود پڑھدا ہے، سرکار فرماندے نیں، قیامت والے دن اوہدی سفارش کراں گا، بازو پھڑ کے جنت نال لے جاواں گا۔ اور اگلی حدیث پاک سنو، سرکار فرمایا، جیہڑا میرا امتی میرے تے 100 مرتبہ درود پڑھدا ہے، اللہ اوہدے گناہ وی معاف کردا ہے، اللہ نفاق دی بیماری توں اوہنوں شفا عطا فرما دیندا ہے۔ پڑھو گے نا انشاءاللہ؟ ہنے پتہ لگ جاندا ہے۔ سرکار مدینہ جناب محمد رسول اللہ، نبی پاک علیہ السلام دے پروانیو، دیوانیو، ذرا محبت دے نال، ذوق دے نال، شوق دے نال درود پاک پڑھنا ہے، بآواز بلند درود پاک پڑھنا ہے، پورے وجد نال جھوم کے درود پاک پڑھنا ہے۔ سرکار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال پیار کرن والو، توجہ کرنا ذرا۔ نبی کریم علیہ السلام تے جیہڑا بندہ درود پڑھدا ہے، اللہ اجر کی دیندا؟ حدیث پاک سنو ذرا۔ میرے کریم آقا دا صحابی ابی بن کعب عرضاں کردا ہے، محبوب، میں اپنے دن دے اندر چار حصے دعا کرنا واں۔ میرا دل کردا ہے کہ اک حصہ تہاڈے تے درود پڑھاں، تن حصے دعا کراں۔ میری سرکار فرماندے نیں، ہور پڑھیا کر۔ عرضاں کردا، سوہنیا، دو حصے دعا، دو حصے درود پڑھاں گا۔ میری سرکار فرماندے نیں، کثرت دے نال درود پڑھیا کر۔ عرضاں کردا، محبوبا، تن حصے درود پڑھاں گا، اک حصہ اپنی حاجت منگاں گا، دعا کراں گا۔ میرے سرکار فرماندے نیں، میرے صحابی، ہور میرے تے درود پاک پڑھیا کر۔ نبی پاک دا غلام عرض کردا ہے، اے کائنات دے امام نبیا، نبیاں دے سلطان نبیا، نبی پاک علیہ السلام عرض کردا ہے، محبوبا، فیر اگر میں چار حصے تہاڈے تے درود ہی پڑھدا رہواں گا، دعا نہیں کراں گا، سنو، تیرے مسئلیاں دا حل، تیری پریشانیاں دا حل، تیرے رزق دیاں تنگیاں دا حل، تیریاں بیماریاں دا حل، ساری کائنات توں عظیم، اعلیٰ تے ارفع میری سرکار فرما رہے نیں۔ آپ فرماندے نیں، میرے صحابی، جدوں کثرت دے نال درود پڑھیں گا، میری ذات تے درود پڑھیں گا، فیر تینوں منگن دی لوڑ نہیں پئے گی، دعا دی لوڑ نہیں پئے گی۔ میری سرکار فرماندے، إذن تكفى همك ويغفر لك ذنبك۔ میرے کریم آقا فرماندے نیں، میرے صحابی، جدوں کثرت دے نال درود پڑھیں گا، تینوں منگن دی لوڑ نہیں پئے گی، میرا اللہ بن منگیوں ہی عطا فرمائے گا۔ میرا اللہ بن منگیوں ہی عطا فرمائے گا۔ آؤ میری سرکار نال پیار کرن والو، توجہ کرنا ذرا۔ میں تاں تے فکر دینا چاہنا، پیار دا پیغام دینا چاہنا، محبت دی گل کرنا چاہنا۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نال پیار کرن والو، توجہ کرنا ذرا۔ میرا عقیدہ، میرا ایمان سنو ذرا۔ اللہ پاک نے میرے محبوب نوں ساری کائنات دا سردار بنایا، اعلیٰ تے ارفع بنایا۔ آؤ فیر میں محبت دی گل کراں، ایمان تازہ کراں۔ طٰہٰ دی شان والیا، فلکاں تے جان والیا۔ ہاں جی، نہیں مزہ آیا؟ ذرا سجا ہتھ چکو، ذرا مل جل کے سرکار دی نعت پڑھیے، کیونکہ میرا ایمان ہے، جہاں تذکرہ رسول ہوتا ہے، وہاں رحمت کا نزول ہوتا ہے۔ طٰہٰ دی شان والیا، فلکاں تے جان والیا، طٰہٰ دی شان والیا، فلکاں تے جان والیا، شان تیری بلے بلے، شان تیری بلے بلے، شان تیری بلے بلے، رب وی درود گھلے، رب وی درود گھلے، دشمناں دے پیراں تھلے چادراں بچھان والیا، فلکاں تے جان والیا۔ اج مزہ نہیں آیا؟ چکو ذرا سجا، چکو ذرا۔ طٰہٰ دی شان والیا، فلکاں تے جان والیا، اچا اے مقام تیرا، سوہنا اے بیان تیرا، اچا اے مقام تیرا، سوہنا اے بیان تیرا، راضی اے رحمان تیرا، جام کوثر پلان والیا۔ جیہڑے سرکار دے ہتھوں جام کوثر پینا چاہندے جے، ذرا محبت نال کہہ دیو، سبحان اللہ۔ میری سرکار فرماندے، جدوں میرے دیوانے میرے حوض کوثر تے آن گے، سرکار فرماندے، أبيض من اللبن، أحلى من العسل۔ اللہ پاک جیہڑا مینوں جام کوثر دتا اے، جیہڑا مینوں حوض کوثر عطا فرمایا اے، اوہدا جیہڑا پانی اے، دودھ نالوں چٹا اے، شہد نالوں مٹھا اے۔ اے میری سرکار دے رب نے انعام فرمایا، توجہ کریں ذرا، ایمان تازہ کرنا چاہنا۔ شان تیری بلے بلے، شان تیری بلے بلے، شان تیری بلے بلے، رب وی درود گھلے، دشمناں دے پیراں تھلے چادراں بچھان والیا، فلکاں تے جان والیا۔ تذکرے نیں عام تیرے، عام تیرے، عام تیرے، تذکرے نیں عام تیرے، ہوندے صبح شام تیرے، تذکرے نیں عام تیرے، ہوندے صبح شام تیرے، بادشاہ غلام تیرے، بکریاں چران والیا۔ میری سرکار دے غلامو، توجہ کرنا ذرا۔ اللہ پاک نے میری سرکار نوں شان کتنا عطا فرمایا۔ سو میرے سرکار دی سیرت پاک سنو ذرا۔ میرے کریم آقا مدینہ پاک دا بازار، توجہ کرنا ذرا۔ اللہ تینوں وی مدینے لے جائے، مکہ پاک لے جائے، کیونکہ مکے بیت اللہ، مدینے روضہ رسول اللہ۔ مکہ میرے پیغمبر دا دادکا شہر ہے، مدینہ میرے محبوب دا نانکا شہر ہے۔ مکے میرے پیغمبر پیدا ہوئے تے مدینے مہینے آرام کردے پئے نیں۔ ایہہ دونوں بستیاں، شہر بڑی عظمت والے، مقام والے۔ اس واسطے میری سرکار نال پیار کرن والو، نبی پاک دا مدینہ پاک اے۔ میرے پیغمبر گزردے نیں، یہودی کھجوراں دی چھاپڑی لا کے بیٹھا اے، عرضاں کردا، سوہنیا کھجوراں لے جاؤ، جدوں مرضی پیسے ادا کر دیا جے۔ میرے کریم آقا کھجوراں لے گئے۔ اجے وعدے دے اندر کافی دن باقی نیں۔ یہودی نبی پاک نوں عرضاں کردا، سوہنیا پیسے چاہیدے نیں۔ میری سرکار مسکرا کے فرماندے نیں، یہودی، اجے تے تیرا وعدہ ہی نہیں آیا۔ اور سنو میری سرکار دی سیرت سنو ذرا، ربیع الاول دا پیغام سنو ذرا۔ او ساڈے تے معاشرے دے اندر کوئی برداشت نہیں، کوئی حوصلہ نہیں، کوئی ہمت نہیں۔ اک گال تے قتل و غارت۔ اج تیرے پنڈ دے اندر کتنا بڑا سانحہ ہویا اے، ایہدی بنیادی وجہ کی اے؟ حوصلہ کوئی نہیں، ہمت کوئی نہیں، برداشت کوئی نہیں، صبر کوئی نہیں۔ حضور دی تعلیم توں عاری آں، قرآن و سنت دے نور توں خالی آں۔ جدوں گھراں دے اندر سرکار دی محبت نہ ہوئے، قرآن نہ ہوئے، نماز نہ ہوئے، دین نہ ہوئے، شریعت دی تعلیم نہ ہوئے، پھر گھر فسادات بندے نیں، پھر اوہ جنگل والا نظام بندا اے۔ اگر رب دا ذکر ہوندا رہے، سرکار دا ذکر ہوندا رہے، کعبہ دے رب دی قسم اے، گھراں تے اللہ دی رحمت چھاں کردی اے۔ آؤ میں دعوت فکر دینا چاہنا، اوہ صحابہ دی سیرت پاک دیکھو ذرا۔ صدیق بھی آیا، ابو بکر توں صدیق بنیا، عمر آیا، فاروق بنیا، عثمان آیا، ذی النورین بنیا، علی آیا، حیدر کرار بنیا، بلال آیا، مؤذن رسول آیا، محمد، عبداللہ ابن عباس آئے، مفسر قرآن بن گئے، عبداللہ ابن مسعود آئے، محدث بن گئے۔ کعبہ دے رب دی قسم اے، جیہڑے ظالم سن، رحم دل بن گئے، جیہڑے نفرت دے شرارے سن، شبنم دے قطرے بن گئے، جیہڑے تنکے سن، آشیاں بن گئے، جیہڑے خار سن، گلستاں بن گئے۔ جس طرف چشم محمد کے اشارے ہو گئے، جتنے ذرے سامنے آئے، ستارے ہو گئے۔ سرکار نال پیار کرن والو، توجہ کرنا ذرا۔ میرے کریم آقا دے صحابہ جمع ہوئے، تیرے سینے ٹھنڈ پئے، توجہ کرنا ذرا۔ میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام عرضاں کردے نیں، سوہنے، یہودی کی کہندا اے؟ حضرت فاروق اعظم نوں بڑا غصہ اے، محبوبا جی آرڈر کرو، ایہدی گردن اتار دیاں۔ فرمایا، نا نا عمر، میں ایہدے پیسے ادا کرنے نیں۔ سنو جس محبوب دی تعلیم سنو، جیہدا کلمہ پڑھیا اے، جیہدا جام کوثر پینا اے، جیہدے اشاریاں تے جنت دے دروازے کھلنے نیں۔ میری سرکار فرماندے نیں، عمر، جا اس یہودی نوں نال لے لے، جدوں ایہدیاں کھجوراں ادا کر دیو، 10 سیر کھجوراں ودھ دے دیو۔ نبی پاک دے غلام نے آرڈر سنیا تے نال لے کے ٹر پئے۔ ایویں دو چار قدم چلیا تے یہودی کہندا، عمر، مینوں جاننا اے۔ فرمایا، دس توں کون ایں، تیرا تعارف کی اے؟ آہندا، میرا نام زید یہودی اے، میں یہودیاں دا بہت بڑا عالم ہاں، میں تے اپنی تورات دے اندر پڑھیا اے، جیہڑا آخری محبوب آئے گا، آخری پیغمبر آئے گا، اوہنوں غصہ آؤندا ہی نہیں، متھے وٹ پاؤندا ہی نہیں۔ میں تے تورات پڑھی سی، تجربہ کرنا چاہندا ساں، اج تجربہ ہو گیا، گل سمجھ آ گئی اے، تجربیوں گل سچی ہو گئی اے۔ جیویں جیویں سرکار دے غلام جمع ہوئے، صحابہ کرام جمع ہوئے، آہندا میں گرم ہوندا گیا، سرکار نرم ہوندے گئے۔ اج میرے محبوب دا کردار پاک، جدوں اینی کو گل سنی تے کہندا، عمر سن لو، او کھجوراں وی تہاڈیاں، میں وی تہاڈا، ہن کلمہ پڑھا لو، سوہنے دا نوکر بنا لو۔ اج میری سرکار دا کردار پاک، میں دعوت فکر دینا چاہنا، جے کرنا دیدار مدینے والے دا، جے کرنا، دعوت فکر سنو ذرا، ساری محفل دا سبق دینا چاہنا، جے کرنا دیدار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا، بن جا تابعدار مدینے والے دا۔ تیرے حج، نمازاں، روزے بندیا کس کار، جے نہیں دل وچ پیار۔ نعرۂ تکبیر۔ ارباب ذی وقار، خطیب اہل سنت، سرمایہ اہل سنت، خطیب خوش الحان، واعظ شیریں بیان، حضرت علامہ مولانا قاری افضال احمد نقشبندی صاحب، خطیب اعظم فیصل آباد، ہمارے اسٹیج کی زینت ہوئے ہیں۔ میں دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں۔ انشاءاللہ۔ ماشاءاللہ۔ آخری حدیث پاک سنو، فیر گل مکائیے۔ پورا ذوق بیدار کرو ذرا۔ سرکار مدینہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان سنو ذرا۔ میری سرکار فرماندے، قیامت والے دن ہوئے گا، توجہ کرنا ذرا، سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا، والدین اپنی اولاد نوں نہیں پہچانن گے۔ قرآن کہندا، بیوی اپنے خاوند نوں نہیں پہچانے گی۔ میری سرکار فرماندے، میں اللہ دے عرش دا پاوا پھڑ لواں گا، سجدے پے جاواں گا۔ میری سرکار فرماندے نیں، 7 دن گزر جان گے تے سجدہ جاری اے۔ میری سرکار فرماندے نیں، اللہ کریم فرمان گے، ارفع رأسک، محبوبا اپنا سر سجدیوں اٹھا لے، سل تعطی واشفع تشفع۔ اے میرے محبوبا، منگدا توں نہ سنگیں، دیندا میں نہیں او سنگدا۔ اللہ کریم فرمان گے، محبوبا سر سجدیوں اٹھا لے۔ بخاری پاک دی حدیث پاک اے۔ اللہ کریم فرمان گے، محبوبا، اپنی امت دے 70,000 بندے بغیر حسابوں ہی جنت لے جا۔ میری سرکار فرمان گے، اللہ جی، 70,000 تھوڑے نیں۔ ہن مسند احمد دی حدیث، بخاری پاک دی تفسیر اے۔ اللہ جی، 70,000 تھوڑے نیں، امت بڑی وڈی اے۔ اللہ کریم فرمان گے، اے میرے محبوبا، اے جیہڑے 70,000 نیں، انہاں اک اک بندے دے نال 70-70 ہزار ٹور دے، بغیر حسابوں ہی جنت لے جا۔ 5 ارب 90 کروڑ بندہ بندا اے۔ اللہ کریم فرمان گے، محبوبا، ہجے وی امت بڑی وڈی اے۔ میری سرکار نوں اللہ کریم فرماندے نیں، سوہنیا، جنھے میری ذات اندر شرک نہ کیتا اے، اپنی ساری امت نوں جنت لے جا۔ میری سرکار اپنی امت نوں لے کے جنت جاندے پئے نیں۔ قرآن کہندا، وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا حتی اذا جاؤہا وفتحت ابوابہا، وفتحت ابوابہا۔ اللہ جنت دے اٹھوں بوہے کھول دے گا۔ وقال لہم خزنتہا سلام علیکم، سلام علیکم، طبتم فادخلوہا خالدین۔ آؤ میں فیر ترجمہ سناواں تے گل مکاواں۔ دن حشر دے سجدے کر کر کے، دن حشر دے، حدیث پاک دا ترجمہ سنو ذرا، دن حشر دے سجدے کر کر کے میرے آقا رب نوں منا لینا۔ سجا ہتھ چکو ذرا، میرے نال مل کے پڑھو، فیر مکائیے۔ دن حشر دے سجدے کر کر کے، دن حشر دے سجدے کر کر کے میرے آقا رب نوں منا لینا۔ ساڈے ورگیاں گناہگاراں نوں، ساڈے ورگیاں گناہگاراں نوں مولا گھٹ کے سینے لا لینا۔ اوتھے کل نبیاں، اوتھے کل نبیاں جدوں نہ کرنی، بس آقا میرے نے ہاں کرنی۔ اوتھے سب نبیاں، اوتھے سب نبیاں میرے آقا نوں اپنا سردار بنا لینا۔ دن میدان حشر دے سجدے کر کر کے میرے آقا رب نوں منا لینا۔ اللہ تہانوں آباد رکھے، سلامت رکھے۔ اللہ جنہاں ایہہ محبوب دی محفل سجائی، انہاں دے مال، جان، رزق وچ برکتاں فرمائے، اور اللہ قیامت تک ایہہ محفلاں صدقہ جاریہ بنائے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ سبحان اللہ، ماشاءاللہ، بہت ہی خوب۔